امام حسن بصری فرمیندے نے اللہ دے ولی دیاں 5 نشانی ہیں جہدے میں جو 5 نشانیاں ہوئے وہ پکا تے ٹھکا اللہ دا ولی ہے تے میں سر دے ہوتے قرآن رکھ کے کعبے دی طرف منہ کر کے قسم کھا کے آخر کے دن تیار ہیں وہ 5 دیا 5 نشانیاں پیر سید جعفر علی شاہ سے بچ موجود ہیں 5 دیا 5 نشانیاں جڑیاں میں پڑھیں 5 دیا 5 پوری نشانیاں میرے پیر سے بچ موجود ہیں اور میں تائید تو آنے کے لئے کراؤں لیا اگر میں وہ 5 نشانیاں چھوڑا ہاں کوئی تُسا نہ بلائے جے کر 5 نشانیاں سچے ہیں تے سنو تے ختم شریف پڑھوں وہ 5 نشانیاں کیڑی ہیں حسن بصری سرکار فرمیندے نے فی وجہ ہی ضیاء اللہ دے ولی دی پہلی نشانی یہ ہے اودے چہرے وچ نور دیا لاٹا نکلدا ہے چہرہ دا منور ہے تسا ڈٹھا تھا اسے میرے پیر جنہ ڈٹھے بولو میرے پیر دی نشانی ہے یہ کوئی فی وجہ ہی ضیاء چہرہ منور ہو سی حضور قبلہ شہنشاہ چشت چشتیاں دے رہبر و رہنما آپ دے داروں دے اندر اگر میں کھڑا تھا ساری رات ہی کھڑا رہا سا قبلہ ابا جی اور پھر مرشد دے قدمہ شریف دی برکت رہا اور فی وجہ ہی ضیاء پہلی نشانی چہرہ منور حضور دوسری نشانی فرمایا فی قلب ہی زکاؤ اندے دل وچ کئی واسطے قدورت بغض تے عداوت کہنا ہو سی تو سب میرے پیر کدا کے دا گلہ کرے دا نٹھے جنہ نٹھے ہوتا بولو نہیں یہ نشانی ہے نا میرے پیر دل صاف ستھرا جی میں اندروں ہنوں میں ماروں اکثر بندیاں کوئی مقام ہوتے ہیں کہ اندروں کچھ ہونے باروں کچھ ہونے باروں دا آدھن آوے کاکا آگلے لگ مٹھا تے مینا سوڑا تے دلو آدھے کھڑے ہونے اندروں باروں آدھن جے تو پیر ہوئے ہو تو خیر ہوئے تے اندروں آدھن جے تو پیر ہوئے ہو تو ہنان ہوئے جی میں کچھ اندروں جی میں ہونے باروں میں نہیں ہوتے باروں کچھ تے اندروں کچھ فرمایا فی قلب ہی زکاؤ دل بھی صاف ستھرا ہو سی دوسری نشانی ہے حضور تریجی نشانی فرمایا فی عین ہی بکاؤ ہر ویلے اللہ دے خوف کنے ہوتے اکھی تر ہو سکتے اکھی بچو نیر واسے اور میں اپنی تقریر دے اندر اپنے پیر و مرشد کو کئی باری گریہ ازاری کرے دا نٹھے کلام پاک سنتے ہوئے کئی باری ہجر دے کلام دے اندر آپ روندے رہ گئے فرمایا تریجی نشانی فی عین ہی بکاؤ اکھی ان بندے دے ہر ویلے تر لاسن سونا چوتھی نشانی اور بولنا تسائے میں صرف نشانی نسلیے فرمایا فی یاد ہی سخاؤ سخی ڈاٹھا ہو سخی ڈاٹھا ہو اتنا سخی فرمایا طعام الکریم تواؤ و طعام البخیل تاؤ کریم دے گھر دی روٹی وچ اللہ شفا رکھیے تے بخیل دے گھر دی روٹی وچ اللہ بیماری رکھیے جڑے تساں دے کٹا چوئی بیٹھے ہیں وچ بیماری دا تھی دے وے بخیل دے گھر دی روٹی نبی سے فرمایا نہ کھوائے سخی دے گھر دی روٹی نہ چھوڑا ہے جڑا مہر علی شاہ دے در دا لنگر کھاوے او تا بیمار ہوئے ٹھیک ہوئے جڑا تھی ونجے جڑا مہربان شریف دے در دا لنگر کھاوے او بیمار ہوئے تا ٹھیک تھی ونجے تے جڑا حضور امام الانبیاء دے میلاد دا لنگر کھاوے چوتھی نشانی فی یاد ہی سخاؤ سخی ڈاٹھا ہو سی اے اللہ دے ولی دیا 4 نشانیاں 5ویں نشانی آپ کو ذرا ساوا وہ بھی میں یقین نہ قسم کھا کے آتا میرے پیر دے وچ 5ویں نشانی بھی موجود ہے 4 نشانیاں تمہارا دل آدھے ہیں میرے پیر ہم 4 نشانیاں اے 4 نشانی اور 5ویں سنو تے آخری سنو تے ختم شریف پڑھو اور 5ویں نشانی فی نطق ہی شفاؤ اللہ بول دولے جیسے شفا رکھتی جڑا بیمارہ کتے ہاتھ جیسی اللہ کو صحت دے سی بے روزگارہ کتے ہاتھ جیسی اللہ رزق دے سی جے دے واسطے دعا دے ہاتھ چیدہ سی مجھے دعا دا صدقہ اللہ اوہ اپنے نعمتہ بنے دا فی نطق ہی شفاؤ دے بول دولے جلہ برکت رکھتی اور میرے پیر کے اندر ایک 5 نشانیاں موجود ہیں تے حسن بصری دے فتوے دے مطابق ولایت دا تاج میرے پیر دے سر دے موجود ہے میں 5 نشانیاں اللہ دے ولی دے اندر لیل ولی یہ 5 آیات ایک نشانی دوتے میرا دل آتے میں بولا تے وقت 2 گھنٹے ہوئے تے دوسرا سر سٹ کے بیٹھے رہو تے بنا میرا موقع ملا تے وقت ڈھیر سارا ہویا تے ایک نشانی دوتے والا ڈھیر سارا کلام کرے سو زندگی بخیر ملاقات باقی